مر ونجے مر ونجا میرا جنازہ چالا تو مر ونجے میں تیرا جنازہ کیوں چالا میرے بندی ہویا دربار آ گئے انتظار نہ کراما جتنے مکانی ہو انتظار نہ کراما مظلوم دادا کرام منت پیا کرنا جے علی ولی اللہ پڑھ دائیں بھول کے شراب نہ پی اس شراب دی وجہ تو 9 گھنٹے تو بعد آدھے کیری ازانا دی مر گئیوں ماں تیرے نام نہ بولا بس جی ایک وہن پانچ یا 6 منٹ عبادت سونی عبادت ہوگی میرا اپنا ضمیر مطمئن ہے یہ سارے توجہ کرو تے ایک رل کے وین پڑ گئی اے بے غیرت سر چاہ کیا دے شمر لانت یادے جیڑی بھرا دی میرے دی عاشق یہ کربلا چ مر گئی اس آکھیا مر نہیں گئی تیرے سامنے کھڑی تیرے سامنے کھڑی کس اس آکھیا جیڑی ضعیفہ نہیں کھڑی اے جدے ہاتھ پہ کم دے ادھے ہاتھ تے پھٹی ہوئی چادر ہے اس دی کانڈ تے علی دیاں 3 دیاں دے متھے یا دے ضعیفہ تن پتہ نہیں میرے دربار پردے دی کوئی لوڑ نہیں بی بی آدھی بکواس بند کر اس دن واسطے میں محمد تو زندگی منگ بندے آدھن غیب نہیں جان دے غیب تے نانیاں دائیاں ہی جان دے جناب فضا دی اس دن واسطے میں رسول کو زندگی تھوڑی جی مدد کر دے بھائی ذاکری دی کوئی اثرت باقی نہیں ایک کو اثرت ہے کہ جتنی زندگی ہے نا میں نہ بہن تے براواں دے دکھ پڑا پھر رواں بندے رون بندے پوچھا کہن پہ رون یادہ ضعیفہ چھڑ دے چادر بی بی آدھی مر ویسا چادر نہ چھوڑ دی آدھے اگر چادر نہیں چھوڑ دی تازیانے لگ سکتے بی بی آدھی اگر راہ کوئی تھوڑے مارنے مارو اس اعلان کی تے تازیان پہلا تازیانہ لگائے چادر نہیں ڈٹھی خون ڈٹ کان تو متھا چاہ کے آدھی اماں چھاڑ دے چادر باؤ بٹی آلے پچھے منہ کر کیا دیے اچھا نہ بول شراب پہ پی دے میری زارہ دیے اچھا نہ بول پرانی ذاکری دے رنگ گئی تو وین سنو بھائی اچھا نہ بول شراب پہ پی دین دوجہ تازیاں نہ لگ گئے یہ سن سکت بات نہیں تھا ختم کرو آدھی اماں میں راضی میرا نانا راضی بابا راضی
اماں چھڑ دے چادر پچھے منہ کر کے آدھیے یا ماں نہ چھڑ سجے دی مائے میں چادر کی میں چھوڑا قیامت دا منظر آئی آسمان ٹوٹ کے زمین تے کیوں نہ لٹھا اے زمین پھٹ کیوں نہ گئی اے ظالم آدھے قیدن میں سنیا تیرے بھرا مر گئے کیڑے بھرا تے زیادہ تکلیف ہوئی میری زینب دیئے سارے تو وڈی تکلیف میں زینب نو تیرے نال بولنا اچھا وین کر کے آدھیے آموز وینی تیرے نال نہ میرے بولن دا میرا غازی جی میں سید آدھی دمون جو غازی دنا ہے گھوڑے جی گردن نالو سر پرواز کی تے سید آدھی دے ساتھ چکر کٹ کے آدھے جی میں